بھلیائی دا ہے، بندیائی دا ہے، سچائی دا ہے، آگاہی دا ہے، خود آگاہی دا ہے تے کل خدائی دے نال جڑن دا ہے۔ اوہ فلسفہ ساڈے توں اک سازش دے تحت دور کیتا گیا۔ ساڈے سکولاں کالجاں چ وارث شاہ، بلھے شاہ، شاہ حسین، بابا فرید، خواجہ فرید، میاں محمد بخش، بابا نانک یا ہاشم شاہ، بڑی لمبی لڑی ہے۔ ایہہ کیوں نہیں پڑھائے جا سکدے؟ ایہدے لئی اسیں آہر کردے ہاں، جدوجہد کردے ہاں، لڑائی کردے ہاں۔ لمبی کتھا ہے کہ اسیں کنا کو لڑے ہاں تے لڑدے رہواں گے اونا چر تک جد تک پنجاب دے وچ پنجابی بولی لکھائی پڑھائی نہیں جاندی، سرکار دی بولی نہیں بندی، پرچار دی بولی نہیں بندی۔ اسیں اسے طرح پنجابی دا پرچار کردے رہنا تے تہاڈیاں سانجھاں دی سانوں بہت لوڑ ہے۔ جیوندے رہو۔ تے اگوں جنہاں پنجابی دی گل ایتھے ٹوری ہوئی ہے، اک ادارہ جیہدے وچ وکھو وکھ اتار چڑھا رہندے نیں، پر اک ہستی ایسی آئی جنہاں نے آ کے بڑے ودھیا میلے لائے، لوک پکھی میلے لائے، لوک پکھی وچار دیاں گلاں ہوئیاں، بالاں توں لے کے وڈے معاملیاں تک ایہناں نے آہر کیتے۔ میں مان یوگ بینش فاطمہ ساہی جی، ڈائریکٹر جنرل پلاک، Punjab Institute of Language, Art and Culture، اوہ وی شکرانے دے، ویلکم دے، ساڈے نال وچار سانجھے کرن۔ تہاڈے ساریاں دیاں تاڑیاں چ مان یوگ بینش فاطمہ ساہی جی، ڈائریکٹر جنرل پلاک۔ مہربانی جی، افضل ساحر صاحب، اور میں جی تہانوں ساریاں نوں پلاک وچ، پنجاب ادارہ برائے زبان، فن تے ثقافت وچ خوش آمدید کہنی ہاں۔ بہت گڈ مارننگ، السلام علیکم، ست سری اکال۔ میں خاص طور تے سب توں پہلے جیہڑا ہے اوہ پنجابی پرچار تے پنجابی لہر والیاں دا شکریہ ادا کراں گی کہ اوہناں نے اتنی خوبصورت ودھیا جیہی جیہڑی کانفرنس ہے اس دا اک انعقاد ساڈے، اس the idea لے کے ساڈے کول آئے اور ساڈا ایہہ مان ہے کہ اسیں ایہناں دے پارٹنر ہاں ایہدے وچ۔ میں تھوڑا جیہا تہانوں دسدی جاواں کہ پچھلے سال اسیں کوئی تقریباً چھ انٹرنیشنل پنجابی کانفرنسز جیہڑیاں ہن، اوہناں نوں اسیں کو ہوسٹ کیتا ود ڈفرنٹ آرگنائزیشنز، جیہدے وچ ساڈے اکیڈیمک انسٹیٹیوٹس وی سیگے، جس طرح پنجاب یونیورسٹی، لاہور کالج اور ساڈی دوسریاں جو پنجابی دیاں تنظیماں نیں، اوہناں دے نال وی اسیں مل کے ایہہ کم کیتا۔ تے ایہہ اسیں جیہڑی کولیبوریشنز وچ اور جو ساریاں دے نال مل کے پنجابی واسطے کم کر رہے ہاں، تے ایہہ ساڈے اس ادارے دا بنیادی مینڈیٹ ہے۔ ایہہ جگہ جتھے تسیں بیٹھے ہو، اس نوں پنجابی کمپلیکس کہندے آ۔ تے ایہہ پنجابی کمپلیکس جیہڑا ہے، ایہہ صرف لہندے پنجاب دے پنجابیاں واسطے نہیں، تمام پنجابیاں واسطے اک اوہناں دا گھر ہے۔ اس نوں پنجابی گھر کہندے آ تے عام زبان وچ۔ تے میرا خیال ہے کہ this is the most appropriate place جتھے جدوں وی تسیں کوئی تشریف لے کے آؤ، جیہڑے پنجاب دے اپنے، میرے تے حساب نال پنجاب پنجاب ہی ہے، لہندا کہ چڑھدا۔ اسیں سارے اوہی واسی، ساڈا پہناوا اک، ساڈا رہن سہن اک، ساڈے کھانے اک۔ اسیں پچھلے دناں اجوکا دے انٹرنیشنل جیہڑا تھیٹر فیسٹیول سیگا، اس تے کجھ لوکاں نوں ہوسٹ کیتا ہویا سی، اینڈ I was asking them کہ اسیں تہانوں کی کھوا رہے ہاں، مطلب تسیں کجھ پاکستانی کھانا لے دے؟ اوہناں نے کہیا جی نہیں، ایہی کھانے نیں، اسیں اوتھے وی ایہی کھانے تے ایتھے وی ایہی کھانے۔ سو نہ تے ساڈی زبان وکھری، نہ ساڈا رہن سہن وکھرا، ساڈیاں جیہڑیاں قدراں نیں اوہ سانجھیاں، جیہدے وچ وڈیاں دا احترام تے چھوٹیاں دے نال پیار شفقت تے برابری تے بھائی چارہ اور اک دوسرے دی سیوا اور مدد اور ایہہ سارے دے جیہڑے بنیادی اصول نیں اوہ ساڈے سارے سانجھے۔ لیکن بس اوہ جیہڑی امیجنری لائنز نیں اوہ شاید حقیقت توں زیادہ طاقتور نیں اور اوہناں نے جیہڑا ہے سانوں وکھ کیتا ہویا ہے۔ پر جے اسیں سمجھیے تے اسیں پنجابی جیہڑے ہاں اوہ وارث نیں، وارث ہاں اسیں دنیا دی one of the oldest civilization، Indus civilization توں اگے چلدے چلدے اسیں ایتھے تک آ رہے ہاں۔ اور جیہڑی گل جس طرح وٹو صاحب نے وی کیتی اور جیہڑی افضل ساحر صاحب نے وی جیہڑی گل کیتی کہ زبان جیہڑی ہے اوہ ثقافت نوں، کلچر نوں اگے لے کے جان دا سب توں سٹرانگسٹ وہیکل ہے اور پلاک جیہڑا ہے اوہ انٹینجیبل کلچرل ہیریٹیج اتے وی اک طرح پنجاب the focal institute ہے اور سانوں ایہہ اندازہ ہے کہ اپنا انٹینجیبل کلچرل ہیریٹیج سانبھن واسطے سانوں زبان سانبھن دی بہت اشد ضرورت ہے۔ اور جدوں تک اسیں زبان نوں سانبھن واسطے جدوں تک اسیں اپنی نویں پیڑھی نوں، چھوٹے بچیاں نوں انگیج نہیں کردے، میرا خیال ہے اسیں زبان نوں ری وائٹلائز نہیں کر سکدے۔ اک ہور جیہڑا ساڈا بڑا ایشو ہے اس سائیڈ تے، لہندے پنجاب دا، اوہ ہے کہ اسی پنجابی نوں بہت ہی سٹیریوٹائپ کر دتا ہے۔ ساڈے جیہڑے امیجز نیں اوہ یا جیہڑے ساڈے ایسوسی ایٹڈ کریکٹرز نیں ود پنجابی، اوہ بڑے ٹپیکل ہو گئے نیں، جدوں کہ میرے حساب نال اس نوں سانوں ماڈرنائز کرن دی اور بچیاں لئی اٹریکٹو کرن دی، ایہہ دسن دی ضرورت ہے کہ look, this is still a very functional, practical, modern language جیہڑی تسی کسے وی مقصد واسطے استعمال کر سکدے ہو اور اس دے استعمال نوں اسی پروموٹ کرنا اور جدوں تک اسی اپنی بولی دے وچ فخر نہیں محسوس کراں گے اور اپنے بچیاں نوں تک اس فخر اور مان نوں نہیں لے کے جاواں گے، شاید اسی اپنے مقصد وچ کامیاب نہیں ہو سکاں گے۔ I really appreciate the areas of discussion جیہڑے ساڈے مختلف اس کانفرنس دے وچ جیہڑی بڑی اکیڈیمک اور بڑی اک انٹلیکچوئل جیہڑے ڈسکورس ہے، اوہناں تمام ریلیونٹ ٹاپکس دے اتے ہے، جیہدے وچ تسی دیکھو کہ پنجاب دی اک اپنی اک ٹریڈیشن ہے اور تعلیم دی، باقی جتنا کجھ، ایون حکومت دی اور باقی ساڈے جتنے رہن سہن دے کم نیں، اپنی معاشرت دی، تے اوہناں دے اتے اوہناں نوں دوبارہ تھوڑا جیہا ڈسٹ کر کے اور ماڈرن زمانیاں واسطے اپروپریٹ اینڈ ریلیونٹ بنا کے پیش کرنا جیہڑا ہے، اوہ بہت ضروری ہے۔ اس دے واسطے اسی اپنا کم تھوڑا جیہا شروع کیتا۔ ساڈی اج کل سکول ایجوکیشن دے سیکرٹری دے نال اس بارے اتے ڈسکشن بڑی چل رہی ہے کہ we introduce the languages, جیہڑیاں ساڈا مقصد ہے کہ ریجنل لینگویجز اور جیہڑیاں ساڈیاں بولیاں نیں، اوہناں نوں جدوں تک اسی سکولاں وچ نہیں پڑھاواں گے اور اوہناں نوں ایز اے